خلیفہ افضل زرعی انڈسٹری یوٹیوب تے دیکھی ہے چیزل۔ مارکیٹ اسی پوری پھرے آں، لیکن ایہناں دا سامان سانوں مناسب اور بہت پسند آیا۔ جی، ایہہ چیزل ہل لے کے جا رہے نیں جی، ایہہ لمے کڑاں والا چیزل جی۔ جیہڑے ایہدے پھالے لگے ہوئے نیں، لین دی پٹڑی دے بنے ہوئے نیں، 2 سال بعد وی ٹٹن خراب ہون، اوہ سانوں گارنٹی دے رہے نیں۔ قابل لگا کے دتے، اچا نیواں وی کر سکدے او۔ ایہناں نوں کہیا جے کہ تسی جدوں وی مڑ جے، ٹٹ جے، ونگا آ جاوے، تسی کھول کے لے آنا وا تے اسی تہانوں نواں دیاں گے۔ تے ساڈی کوشش ہوندی اے کہ زمینداراں نوں اک اچھی توں اچھی چیز دتی جاوے، جتھے اسی 5000 ہور لیس کیتی اے۔ السلام علیکم پاکستان، کی حال چال آ میرے کسان ویرو دوستو؟ لو جی جناب، ایہہ اختر صاحب آئے نیں، ساڈے بہت ہی اچھے دوست وی ہیگے نیں تے ایہہ ساڈے نال نا یوٹیوب تے ویڈیو دیکھ کے ضلع اوکاڑہ دے رہن والے نیں، آئے نیں۔ ایہہ اختر صاحب، کیہڑی شے لے کے جا رہے او تسی؟ اسی جناب چیزل لے کے جا رہے آں۔ ایہہ اختر صاحب جیہڑا نا جی، ایہہ چیزل ہل لے کے جا رہے نیں جی۔ ایہہ لمے کڑاں والا چیزل ساڈے کول اج توں 5 سال پہلے فیصل راجہ صاحب نے بنوایا سی۔ اوس توں بعد دیکھو دیکھی جداں جداں میریاں ویڈیو یوٹیوب دے اتے اپلوڈ ہوندیاں گئیاں، اسی بنا کے دیندے رہے اپنے دوستاں دی، اپنے زمینداراں دی خدمت واسطے۔ اختر صاحب، کنے دا لیا ہیگا جی تسی؟ 2,40,000 دا۔ 2,40,000 روپے چ فائنل ہویا سی، 5000 ہور لیس کیتی اے، 2,35,000 روپے دا دتا جی۔ ہاں جی۔ ایہہ اتے اختر صاحب the number ہیگا جی، تسی ایہناں نال وی رابطہ کر سکدے او، میں وی اپنا تہانوں نمبر دے دیندا واں۔ جنہاں نے اپنا آرڈر بک کروانا جے، میرا فون نمبر نوٹ کر لوو، 0345 7545358۔ اختر صاحب، ساڈا جیہڑا ایہہ چیزل ہل اے، کیہڑی چیز دیکھ کے تسی جیہڑا سلیکٹ کیتا ہیگا جے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اسی جناب خلیفہ افضل زرعی انڈسٹری یوٹیوب تے دیکھی ہے چیزل، ایہناں اک بنا کے دتی سی تے اسی فیر ایہناں دی خدمت وچ حاضر ہوئے کہ سانوں وی ایسی چیزل بنا کے دیو۔ اور جناب ایہہ چیزل جیہڑا ایہنوں، جیہڑے ایہدے پھالے لگے ہوئے نیں، لین دی پٹڑی دے بنے ہوئے نیں، مطلب کہ جنہاں دا مڑن دا، ٹٹن دا کوئی نقصان نہیں ہو سکدا۔ 2 سال بعد وی ٹٹن خراب ہون، اوہ سانوں گارنٹی دے رہے نیں۔ اسی اوہناں دے شکر گزار آں، اوہناں جائز مناسب سانوں دتی ہے۔ محمد اختر میرا نام ہے، چک نمبر 13 پھرل، ملٹری فارم اوکاڑہ کینٹ دا میں رہن والا آں۔ اور میں تے نور بھائی دوویں لے کے جا رہے آں۔ اور جنہے آلو لگانے نیں، چیزل توں بغیر اوہ بے شک آلو نہ لاوے، چیزل دے بغیر زمین آلو دی تیار نہیں ہو سکدی۔ میں ایہناں دا شکر گزار ہاں اور انشاءاللہ فیر وی ایہناں کول حاضر ہوندے رہواں گے۔ ایہناں دا مارکیٹ اسی پوری پھرے آں، لیکن ایہناں دا سامان سانوں مناسب اور بہت پسند آیا ہے۔ ایہہ اختر صاحب دی محبت دا شکریہ اے جناب، بہت بہت تہاڈی محبت دا شکریہ۔ تسی ساڈی ایگریکلچر انڈسٹری تے اعتبار کیتا ہیگا جے۔ ایہہ ساڈی کوشش ہوندی اے کہ زمینداراں نوں اک اچھی توں اچھی چیز دتی جاوے۔ جداں کہ جدید دور آ گیا اے، ہر بندے دی کوشش اے کہ اک چیز اچھی توں اچھی دتی جاوے۔ اسی اختر صاحب نوں ایس چیزل ہل دی گارنٹی دتی اے، اگر کڑ ٹٹ جاوے، مڑ جے، ونگا آ جاوے، اوہ کڑ دے اسی ایڈجسٹیبل قابل لگا کے دتے، اچا نیواں وی کر سکدے او۔ ایہناں نوں کہیا جے کہ تسی جدوں وی مڑ جے، ٹٹ جے، ونگا آ جاوے، تسی سانوں آہ کھول کے لے آنا وا تے اسی تہانوں نواں دیاں گے۔ ایہدی مکمل ڈیٹیل اے میرے اگے وی یوٹیوب چینل دے اتے پئی ہوئی اے۔ تے اختر صاحب دی وی محبت دا شکریہ اے۔ میرے جنہاں نے یوٹیوب تے چینل سبسکرائب کیتا، اوہناں دی محبت دا وی شکریہ، جنہاں نے نہیں کیتا اوہ وی کر لینا۔ ہر طرح دا زرعی آلہ تہانوں ملے گا جی، ہر طرح دی، جداں دی تسی ریکوائرمنٹ کرو گے، تہاڈی سوچ توں وی ودھ اسی اچھا بنا کے دیواں گے جی۔ اگر میری ویڈیو اچھی لگے، لائک شیئر ضرور کرنا۔ میں فون نمبر تہانوں فیر اپنا دس دیاں، 0345 7545358، 0345 7545358۔ ایتھے رابطہ کر کے تسی میرے نال ہر طرح دا زرعی آلہ بک کروا سکدے او۔ بہت شکریہ جی جناب اختر صاحب، تہاڈی محبت آ جی۔ جی، بہت شکریہ۔ جی، السلام علیکم۔